تے آندے پاک پیغمبر ہاتھ اٹھائے تے منگیاں نیک دعاؤں برکتاں دے دے انس دے تائی آون ٹھنڈیاں ہواواں شالا عمر جوانی مانے ننا انس پیارا بخش دے مولا اس دے تائی اتے قوم قبیلہ سارا پاک نبی دی خدمت یارو پاک نبی دی خدمت پارو ملیا قرب حضوری قول خادم حدیث نبی دی تیری خواہش ہو جائے پوری نبی دی خدمت نہیں کر سکتا نبی دی حدیث دی خدمت کریا کر اپنے بچیانو خدمت دین مصطفیٰ تے لا دے غور کرنا نبی پاک نے دعاواں کی دیانا اللہ ذوالجلال نے مال کنا دیتا ہے فرمایا پورے علاقے دے اندر لوگاں دے باغات سال اندر ایک مرتبہ پھل دیندے نے انس دا باغ 2 وری پھل دیندے کنی وری 2 وری فرمایا میں مٹی چوک کے سونگنا ہوا مینوں اپنے باغ دی مٹی چوک کستوری دی خوشبو آندی ہے تذکرہ فضائل و مناقب انہاں دا شان و مرتبہ رفعت و بلندی اس حوالے دے نال پچھلے کئی خطبات جمعۃ المبارکات تو احباب دے نال ہم کلاما اہل بیت اطہار دی نبی دے گھر والیاں دی کنی عزت و عظمت مقام و مرتبہ ہوئے گا اس بات تو اندازہ لگایا جا سکتا ہے کہ نبی دے گھر دی نوکری کرنے والے دی عزت عظمت کنی ہے نبی دے گھر دے خادم دی شان کنی ہے ایدے تو اگے اہل بیت دی عزت و عظمت تسی آپ سمجھ سکتے ہو آئیے ذرا غور فرمانا آج دے اس خطبہ جمعہ دے اندر میں خادم مصطفیٰ سیدنا انس رضی اللہ تعالی عنہ انہاں دی زندگی دے حوالے نال چند ایک باتاں تساں احباب دے گوش گزار کرنا چاہنا کون سیدنا انس رضی اللہ تعالی عنہ بڑے بڑے میرے مصطفیٰ دے خادم دنیا تے آئے بڑے بڑے حدیث رسول اللہ دے خادم دنیا تے آئے میں قربان جاواں ہر ایک دا انداز وکھرا ہے ہر ایک دا سٹائل وکھرا ہے پر خادم مصطفیٰ سیدنا انس رضی اللہ تعالی عنہ ان نبی دے گھر اندر نبی دے خادم نے آقا پاک علیہ السلام مکہ پاک چھڑیا مکے والیاں جو میرے پاک پیغمبر علیہ السلام تے عرصہ حیات تنگ کر دیتا ہے آمینہ دے لال مکیوں ہجرت فرما کے آمینہ دے لال مدینے آ گئے جگہ دے پیر علیہ السلام دا مدینے استقبال کیتا گیا میرے پاک پیغمبر علیہ السلام دے محبت دے گیت گائے گئے آمینہ دے لال پاک علیہ السلام نو اپنے گھر اپنے کارخانے اپنی باغات اپنی دکانہ پیش کیتیاں گئیاں جگہ دے پیر علیہ السلام ابو ایوب دے گھر اندر نے صحابہ گفٹ لے کے جا رہے صحابہ تحفے لے کے جا رہے صحابیات مال پیش کر رہی ہیں
اس مقام دے نبی علیہ السلام دے کل آن والیاں دے اندر ایک آن والی سیدنا انس رضی اللہ تعالی عنہ انہاں دی والدہ محترمہ ام سلیم انہاں نو پتہ لگا آمینہ دے لال پاک تشریف رکھ دے نے لوگ تحفے لے کے جا رہے نے لوگ محبت کا اظہار کر رہے نے یہ اپنے گھر اندر نظرہ مار دیے مینوں بھی کوئی تحفہ لب جائے گھر اندر کوئی چیز لب جائے ممی لے کے آمینہ دے لال پاک علیہ السلام کو جاواں جگہ دے پیر علیہ السلام نو تحفہ پیش کرا آمینہ دے لال پاک علیہ السلام دے نال آقا پاک نہ عقیدت دا اظہار کرا لیکن گھر خالی ہے گھر وچ نظر کچھ آوندا نہیں بول دے نہیں نظر آوندا چار چفیرے ویکھیا کوئی سوٹ لب جائے کوئی جتی لب جائے آقا پاک دے قدمائے جا کے پاواں کوئی صافہ لب جائے آقا پاک نو جا کے دیہا کوئی مسواک کوئی کسے چیز دا چار چفیرے ویکھیا کہ وہ لب جائے گھر وچ مینوں کھجوراں لب جان مینوں جو لب جان پر کچھ نظر نہیں آتا بڑی پریشان سارے جا رہے نے تے لب دا کچھ نہیں پیا اخیر نے سوچ دیاں ویندیاں اپنے ویڑے وچ ترے پھر دے انس تے نظر پہ گئی 8 تو 10 سال دا بچہ ہے یہ تے نظر پہ گئی نہ لکنا کچھ ہے نہ موٹے ہاتھے بچپن ہے غربت دی وجہ تو کپڑا بھی سے بدن تے کوئی نہیں نظر پئی نا ام سلیم دا اکھاں بھر آئیاں اپنے پتر نو بلایا ادھر انس آ گیا جی امی جی لے کے نا نلکے تھلے بہ گئیاں انس دا منہ دھو رہیاں نے انس دا سر واہ رہیاں نے انس نو تیار کر رہیاں نے امی جی کی پروگرام ہے کتے چلے ہیں فرمایا پتر اج میرے نال آ جا مینوں تیرے نالوں وڈا گفٹ آقا نو دین واسطے نظر ہی کوئی نہیں آ اے لیو لوگ جنہاں نے جانا لڑا چھڑیاں نے غور فرمانا اور میں قرآن پاک دی آیت پڑھا اور اپنے مضمون نو چلاواں قبولیت دیا کڑیاں نے اللہ پاک کو دعا کرو ہاں اللہ جڑے اول وقت رب دے گھر جا کے بیٹھے نے اللہ ساریاں دا آنا قبول فرمائے اللہ بہنا قبول فرمائے اللہ سننا قبول فرمائے جڑے بیمار نے اللہ بیماراں نو شفا عطا فرمائے جڑے دکھی نے اللہ دکھ دور فرمائے ساڑھے بڑے پیارے بھائی جان نے انجم گجر صاحب انہاں دا لختے جگر 16-17 سال دا ہے تے گردے واش ہو رہے نے اچانک پرابلم بن گیا گردے کم چھڑ گئے دعا کرو درد دل نہ قبولیت دیاں کڑیاں نے اللہ میرے بھائی دی مشکل آسان فرما دے اللہ ساڑھے اس بھتیجے نو صحت کاملہ عاجلہ نافع عطا فرمائے اللہ پاک جنہیں بھی بیمار نے سارے نو صحت عطا فرمائے جنہیں بھی پریشان نے اللہ پریشانیاں دور فرما مقروضہ دے اللہ قرضے دور فرما اللہ بیمار کئی اینے نے آمین بھی نہیں کہن جو گے انہوں بھی شفا عطا فرما مالکا سانو سارے نو جیویں ایتھے بیٹھے ہیں اول وقت حرم دے جمعے نصیب فرما مسجد نبوی دے جمعے نصیب فرما اللہ زندگی شان والی دے دے موت ایمان والی دے اور رب العالمین دا قرآن پڑھا اللہ ذوالجلال فرمان دینے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دے ہو وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ وہ جنہاں نے اپنا آپ رب نامے لا دیتا جنہاں نے اپنی جانا رب نہ سودے کر لے اپنی زندگی دے رب نہ سودے کر لے رب دی رضا چاہندے نے اللہ پاک دی رضا تے رحمت دے طلبگار نے اللہ ایسے لوگاں نال بڑائی پیار کردا جے اللہ ایسے لوگاں نال بڑیاں محبتاں کردا جے اللہ اللہ آؤ نہ فیصلہ آبادی ہو قرآن
پاک دا ایک اور مقام سن لو، آواز ہوندی ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشر ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ جنہاں نے اپنی جان اپنی زندگیاں دا اللہ نہ سودا کیتا ہے، اپنے مال لٹائے نے اللہ دی رضا نہ سودا کیتا ہے۔ اللہ اللہ رب نے انہاں نہ جنت دے سودے کر لینے۔ میں قربان جاواں انہاں دے اندر ایک معصوم جے بچہ سیدنا انس بھی شامل نے رضی اللہ تعالی عنہ۔ اپنی زبان تو آپ بیان فرماندے نے، آپ فرماندے نے قادم رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمدینہ وأنا ابن 8 سنین فأخذت أمی بیدی فانطلقت بی الیہ فقالت یا رسول اللہ لم يبق رجل ولا امرأة من الانصار الا وقد اتحفق بتحفة واني لا اقدر على ما اتحفق به الا بني هذا فخذه فليخدم كما بدا لك قال فخدمته 10 سنين فما ضربني ولا سبني ولا أبز في وجهه۔ یہ مسند ابی یعلا دے اندر حدیث ہے، ایک نال میں اور حدیث بڑا صحیح مسلم دی اور دونوں حدیثاں دا ترجمہ کر جاواں۔ آؤ اس روایت دے راوی وی سیدنا انس رضی اللہ تعالی عنہ نے آپ فرماندے نے جاءت بی سلیم الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد عذرتنی بنصف خمارها وردتنی ببعضی فقالت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم هذا انس بنی اتیتک به یخدمک فادع اللہ له فقال اللهم اکثر ماله وولده وفي روایت وعدل حیاته۔ اللہ اللہ ترجمے تے غور کرنا۔ حضرت جناب انس رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں 8-10 سال دا آمینہ دے لال پاک علیہ السلام مدینہ طیبہ دے اندر آئے نے۔ سارے مدینے والے سارے میرے پاک پیغمبر علیہ السلام کو تحفے لے کے جا رہے نے۔ میری امی بڑی پریشان ہے، امی نو چیز نظر کوئی نہیں آندی۔ میں جا کے آمینہ دے لال دی
دے اندر تحفہ پیش کرا. آؤ نا مسلمانوں تو آٹے وڈیاں دا ذکر ہے ساڑھے بڑیاں دا ذکر ہے. شہر نظر کوئی نہیں ہم اے نہیں ادھر لو ساڑھے کوئی ہے ہی کچھ نہیں کی کریے اسی دے بڑے مارے ہیں اسی دے لٹے گئے ہیں ساڑھے کو دے کھان پین نو چیز کوئی نہیں. اے نیانا انہوں موٹر سائیکلانی دکان دے پان لگے ہیں چلو 4 روپیے کمائے گا. اور نہیں اللہ ذوالجلال دی قسم مسلمان دا جذبہ ہونا چاہیے مال لٹا دین مصطفیٰ دے اپنی زندگی لٹا دین مصطفیٰ دے کچھ نہیں صحابہ مزدوریاں کر دے نبی دے مال لٹان دے کاکھ نہ لبدا اپنے بچے مصطفیٰ نو پیش کر دے. اللہ اللہ آیت را غور کرنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال جناب محمد رج کے پڑھو تے گج کے پڑھو ذوق دے شوق نال درود پاک پڑھو اے بھی تحفہ میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال پاک علیہ السلام کو دین نو کچھ نہیں امی دی نظر میرے دے پہ گئی ماں نے ویکھے آئے چھوٹا جا بچہ ہے پیروں بھی ننگا ہے گلوں بھی ننگا ہے تیڑوں بھی ننگا ہے انہوں جناب ایتے موشو دو لے آئے تے انہوں لے کے جلدی نل اپنے سر تو چادر اتاری ہے سلیم نے 2 ٹکڑے کیتے نے چادر دے ادھا پیر جڑا انس دے لکنا بند دیتا ہے ادھا اپنے سر تے رکھ لیندیاں نے لے کے تر پیندیاں نے انگلی لالے اپنے لال نو آمینہ دے لال دے کو لے کے جا رہی ہے. اللہ اللہ میں قربان جاواں آمینہ دے لال پاک علیہ السلام کو لائیاں نے آکے کہن لگیاں اللہ دے نبی جی تسی مدینہ پاک دے اندر آئے ہو پورے مدینے والے نے تو انو تحفے پیش کیتے نے پورے مدینے دے لوگ میں ویندی پہیاں تو آدھے کل گفٹ لے کے آ رہے نے اللہ دے نبی جی غریب جے آکا رہے میرے کل تحفہ کوئی نہیں میں اپنا لال لے کے آئی ہاں. آمینہ دے لال پاک علیہ السلام نے ویکھے آقا فرمانے نے خیرین فرمایا میں تو آدھے کو لے کے آئی ہاں اللہ دے نبی جی تحفہ قبول کر لو. آقا فرمانے نے میں نزدہ کی کرانگا اللہ دے نبی جی تسی کچھ نہیں کرنا انس جدو تک جیندہ رہے گا تو آدھے کر دی نوکری کردہ رہے گا سونیا تو آٹیاں خدمتاں کرے گا اللہ دے نبی دی تو آٹا خادم بن کے روے گا. اللہ اللہ میں قربان جاؤں میرے پاک پیغمبر علیہ السلام نے انس نو کلیجے لا لیا اللہ دے نبی جی اور کچھ نہیں چاہیے دا انس واسطے دعا کر دے ہو انس واسطے اللہ کو دعا کر دے ہو. میرے پاک پیغمبر علیہ السلام نے ہاتھ چک لینے آپ فرمان دینے اللہ ہم اقذر مالا وولد وفی روایت وعتل حیات. آمینہ دلال نے ہاتھ چک لینے آقا پاک نے ربنا دول ملا لی ربنا کال ملا لی. اللہ انس دی مان دا جذبہ ویغنا تیرے دین واسطے تیرے رسول واسطے اپنا لال لے کے آئی ہے. اللہ اس لال دے مال اندر برکتاں پا دے اللہ انہوں بہت زیادہ مال عطا کری اللہ انہوں اولادہ بھی عطا کری تے برکت والیاں عرشہ والے ربا میں تیرے کو دعا کرنا وا انس دی عمر اندر بھی برکت پا دے. اللہ اللہ یہ جذبات نے فیصلہ بادی ہو یہ جذبات نے مسلمانہ دے یہ جذبات نے نبی دے صحابہ دے نبی واسطے خدمت واسطے بچہ پیش کیتا ہے نا تے جناب انس کی آندے نے فما ضربنی ولا سبنی ولا عبس فی وجہی
میں نبی پاک دی زندگی دے اندر مدینے دے اندر پورے 10 سال رہا ہوں. آمینہ دلال دی زندگی مدینے آن تو بعد 10 سال مدینے اندر آقا پاک دے نار رہا ہوں. فما ضربنی, آقا نے کدی مینوں مارے نہیں, آقا نے کدی مینوں ماریا نہیں. فما سبنی, آقا پاک نے کدی مینوں ڈانٹیا نہیں. کام بڑے بڑے خراب ہو جاندے نے, خادم تے نکا جیا بچہ ہے, بڑیاں بڑیاں غلطیاں ہو جاندیاں نے. آقا نے نہ کدی ماریا جے, نہ آقا پاک نے کدی ڈانٹیا جے. فما ضربنی ولا سبنی ولا عبس فی وجہی. کدی آقا پاک نو اپنے وال کوری پا کے بھی ویندیا نہیں ویکھیا. ایک دن صحابہ کہنے لگے انس اے بڑی گل ہے تو آنا ہے آقا نے کدی ماریا نہیں, آقا نے کدی ڈانٹیا نہیں, آقا نے کدی گھوری نہیں پائی تے تیرے کو غلطی نہیں ہوندی. آندا جی بڑیاں بڑیاں غلطیاں ہوندیاں نے تے تینوں پتہ کیویں لگدا ہے غلط کر بیٹھا ہے. انس آندے نے میں کام کردا آقا پاک دے چہرے ول وینا وا نا, جدوں آقا مسکرا رہے ہوندے نے میں سمجھ آنا کام کتے خراب ہو گیا. آقا کی کر رہے ہوندے نے؟ اللہ نے تو آنو بھی ملازم دیتے ہیں, کوئی دکانہ تے, کوئی ریڑیاں تے, کوئی ملہ فیکٹریاں اندر, کوئی گھراں وچ. اللہ پاک دی قسمیں میں ویکھیا ہے لوگ چمٹے تتے کر کے مار دے نے, لوگ پھوکنیاں نال کٹ دے نے, لوگ چپیڑا مار دے نے, لوگ کرنٹ لاندے نے, تے ماں بہن برابر کرنا تے گل ہی کوئی نہیں نا. اے تے معمولی گل ہے نا, گالاں دینیاں, مندہ بولنا, چمیڑا مارنیاں. اللہ اللہ نہیں, میرے مصطفیٰ نے طریقہ دسے ہے. ساری زندگی انس نو چڑک نہیں ماری, انس نو چمیڑ نہیں ماری, انس نو گھوری نہیں پائی. اندہ غلطی دا احساس ادو ہوندا سی تو میں آقا نو مسکراندیاں ویندا. آقا ایویں نہیں, اپنے آخری ویلے آخری جو بیان دے کے گئے نے نا, جو وصیت کر کے گئے نے, آقا فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم. او میرے صحابیو, اے میری امت دے لوگو, میرے واسطے میرے بعد آن والے ہو, ایک دن نماز دا خیال کرے جے. ایک اللہ نے تواڈے ہاتھ تھلے تواڈے اختیار اندر دے دیتا ہے, او دا خیال کرنا ہے. اللہ اللہ او دا دھیان کرنا ہے, او دے تے شفقتاں کرنیاں نے. ایویں ہر ویلے ڈانگ نہیں چگی رکھنی, ہر ویلے مار کٹائی تے گالوں والی نہیں. میرے پاک پیغمبر دا طریقہ ہے وے, فما ضربنی ولا سبنی ولا عبس فی وجہی. یہ میرے پاک پیغمبر دا طریقہ کار ہے. اور آقا دیا نصیحتاں وصیتاں انہیں الصلاۃ وما ملکت ایمانکم. کائنات دے لوگو تسی بھی یہ دیتے عمل کرنا ہے. اللہ اللہ کون جناب انس رضی اللہ تعالی عنہ, میں قربان جاواں گھر والیاں نے مصطفیٰ علیہ السلام دی خدمت دے واسطے انس نو وقف کر دیتا ہے تے کلا وقف ہی نہیں کیتا. حضرت جناب انس کی آندے نے وکان انس یقول قادم رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدینۃ وانا ابن عشر ومات وانا ابن 20 وكنا امهات يحسسنني على خدمت رسول اللہ. صحیح مسلم دے اندر حدیث موجود ہے. جناب انس آندے نے آمینہ دلال پاک علیہ السلام مدینہ طیبہ دے اندر آئے. میری عمر 10 سال سی, آقا پاک دنیا تو تشریف لے گئے. میری عمر 20 سال سی. اللہ اللہ تے آپ فرماندے نے آقا پاک دیاں خدمتاں کیتیاں. میری امی آوندی ہے, میریاں خالہ آوندیاں نے, میری چاچیاں آوندیاں نے, میریاں تائیاں آوندیاں نے, میری برادری دیاں عورتاں آوندیاں نے. کسے آ کے میری امی نو اے نہیں آکھیا وہ تو منڈا کیڑے پاسے پا دیتا ہے, یہ کوئی کام جی میں ایتھے کوئی دین والے پاسے نیاڑا پا دیئے. 100 طرح دے لوگ آن کے مل دے نے.
کی دانے مک گئے نے. منڈا تو مدرسے پا چھڑیا ہے, منڈا حفظ پا چھڑیا ہے, منڈا تو جناب کدھر سکولے پڑھاندا ہے. تو منڈا بچیے یا اپنی دھیے رانیے, تو اپنا پتر چوک کے مدرسے پا دیتا ہی. اینو تو کوئی میٹرک کراندی, ایف اے کراندی, بی اے ایم اے کراندی, کوئی ایم بی بی ایس کراندی, تو کوئی ایم فل پی ایچ ڈی کراندی. تیرے کو اتنے زیادہ آپشن, تیرے کو تو مدرسے پا دیتا ہے. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہیں نا, لوگ تے آندے نے نا کہ بندے نے ایم اے کر لیا پھر اعلیٰ تعلیم واسطے فلاں جگہ چلے گئے. میں قائد اعظم دے بارے پڑھدا ہوں نا, بچپن چ پڑھیا سی, ہن کدی پڑھا تے مینوں ہاسا آندا ہے کہ قائد اعظم رحمہ اللہ, اللہ پاک جتھے لیٹے نے قبر تے کوڑ رحمت دی برکھا نازل فرمائے, انہوں نے اے پڑھیا ایتھے اے پڑھیا, پھر اعلیٰ تعلیم واسطے انگلستان چلے گئے ہیں. اعلیٰ تعلیم واسطے انگلستان چلے گئے. انہوں نے یہ کوئی تعلیم حاصل کرنا گناہ, اچھی بولو, غلطی کسی قسم دی نہیں, یہ بھی پڑھنی چاہیے. پر اللہ ذوالجلال دی قسمیں اعلیٰ تعلیم یا رب دا قرآن ہے یا محمد مصطفیٰ دا فرمان. اعلیٰ تعلیم کی ہے, وہ تسی بچیاں کو اعلیٰ تعلیم دلاندے تو مدرسے پا دیتے ہیں. لعنت ہو جی سوچ دے, گھٹیا گندی ترین سوچ. کعبے دے رب دی قسمیں اعلیٰ تعلیم رب دے قرآن دا نام ہے, اعلیٰ تعلیم مصطفیٰ دے فرمان دا نام ہے. اور اعلیٰ ترین خدمت, اعلیٰ ترین اچھی نہیں بولے, اعلیٰ تعلیم خدمت دین دے طلاب دی خدمت ہے, علماء دی خدمت. اس تو بڑھ کے تعلیم کوئی نہیں, اور اس خدمت تو بڑھ کے خدمت کوئی نہیں. ایویں نہیں میرے پیغمبر نے فرمایا کن عالمن او متعلمن او مستمعن او محبن فلا تکن الخامسہ فتہلکو. آقا نے فرمایا اے عالم بنو, لوگو نہ بنیا جے کوئی گل نہیں, کیا جے بھی نہ کتے گھاٹا نہ پہ جائے. عالم بنو, کی بنو, عالم بنو. او متعلمن, عالم نہیں بن سکتے تے علماء کو جا کے کچھ نہ کچھ سکھیا کرو, سکھیا کرو. تو آڈی تے تو ہی ہوندی ہے نا. لے مولوی صاحب کو میں پوچھا تے ادو نہیں ڈوب کے مرتی, تو آندے نے ابو جی فوت ہو گئے نے حضرت جی, جنازہ تسی پڑھانا ہے. کیوں بھئی, اور میں تے انجن دے پتر ویکھے نے جنازے دی دعا نہیں آوندی, سوائے رون تو کام کوئی نہیں, ہاتھ بندے سوائے روئی جاندا ہے. وہ آمین کہنا جنازے چ کوئی کام نہیں دے, گل دیر چ رکھیا جے. آمین آمین کری جاؤ تے ترے جاؤ, یہ پورا پیار ہے, یہ امینہ پیار ہے. اللہ ذوالجلال دی قسمیں نہیں. میں آج ایک گل برسر ممبر کہنا چاہنا, با وضو کہنا چاہنا, جمعے دے خطبے کہنا چاہنا. جڑے ماں پیو نے اپنا پتر جنازہ پڑھن تے پڑھان لی تیار نہیں نہ کیتا, انج کہہ لو چلو پڑھا نہیں سکتا, کئیاں کول حوصلہ نہیں ہوندا. جیڑا پتر اپنی امی ابے دے جنازے اچ دعا نہیں نہ کر سکتا جڑی مصطفیٰ نے کیتی ہے, وہ امی تے ابا گھاٹا پا کے دنیا تو گئے نے. اور کسے پرافت نہیں گئے, کسے بھلیکے نہ ہو جی الحمدللہ میں بچیاں نو مکان پا دیتے نے, کیڑا سہان کیتا ہی. تو مر جانے نا, آپ بھی پا جانے سن, مر جانا تو اپنے چار پا کے رکھدا, انہاں کول ہی آنے سن. میں زندگی چینج کر دیتا ہے, میں زندگی چینج کر دیتا ہے. جیڑے بچے نو تو قرآن دی تعلیم نہیں دیتی, بچے نو ترجمہ قرآن نہیں پڑھایا, یہ ہر بچے تے ضروری ہے. پاویں بچہ سکول دی تعلیم حاصل کرتا ہے, پاویں بچہ ڈاکٹر بنتا ہے, پاویں بچہ انجینئر بنتا ہے, پاویں بچہ پولیس آفیسر بنتا ہے, پاویں بچہ فوج جاندا ہے, پاویں بچہ ریڑھی لاندا ہے, پاویں بچہ دکان لاندا ہے, پاویں تیرا بچہ مل اونر ہے. سارا کچھ اپنی جگہ تے, جے تو اپنے بچے نو قرآن دا ترجمہ نہیں پڑھا سکیا, گھاٹا پا کے چلا ہے. پچھتائے گا قیامت نو. اپنے بچیاں نو کم از کم قرآن دا ترجمہ اور کوئی چھوٹی جی حدیث دی کتاب دا ترجمہ ضرور تعلیم دے کے جاؤ.
اسی جی مسلمان ہیں، میں صدقے میں واری صدقے یا رسول اللہ، تے کام ایک بھی رسول اللہ دے نال دا نہیں. سارے بچے کمائیاں دے لائے نے، او مکینک بنا تیری مرضی ہے، او تو انجینئر بنا تیری مرضی ہے، تو تے لے جا تھلے لے جا تیری مرضی ہے. پر تیرے بچے نو کم از کم 30واں سپارہ تے ہونا چاہیے، وہ تیرے زبانی ہونا چاہیے. تیرے بچے نو کم از کم قرآن پاک دا ترجمہ تے ہونا چاہیے. تیرے بچے نو کم از کم حدیث رسول اللہ دا کچھ ترجمہ تے ہونا چاہیے. تیرے بچے نو نماز دا ترجمہ تے ہونا چاہیے. تیرے بچے نو جنازے دی دعا تے ہونی چاہیے. تیرا بچہ کو سیرت دی ایک ادھی کتاب تے پڑھیا ہونا چاہیے. جس صوبے دے اندر بھی ہوئے گا، جس نبی دا کلمہ پڑھے، جس نبی دی غلامی دا دعویٰ کرنا ہے، وہ دی تعلیم کتے ہوئے. اگر وہ دی تعلیم تیرے کول موجود نہیں، ان پڑھے، تیرے کول جہالت ہے، نائد کر آ نبی اور پاک علیہ السلام اور تعلیم مصطفیٰ والا جا. اللہ کو دعا کر اللہ تعلیم مصطفیٰ نال محبت دی توفیق عطا فرمائے. عالم بنو، متعلم بنو، او مستمعن، یا علماء دی جڑی دین دی مجلس ہوئے انہوں کان لا کے سنو. کینج ساڑیاں تے انگلیاں ہی نہیں سال ہی لے مولوی صاحب نے انج کرتے، لے مولوی، او مولوی صاحب بھی انسان ہوندے نے پا. مولوی صاحب کی ہوندے نے؟ انسان ہوندے نے. تے کیمرے ایک دوجہ تے نہیں لائی دے، کیمرہ اللہ نے لا چھڑیا ہے، او دے تے اعتبار کریدا ہے، او دے تے اچھی بولو اعتبار کریدا ہے. او مستمعن، یا پھر کان لا کے. میرے کو ایک بندہ آیا، انہیں آگے آندہ ہے، وہ ایتھے لاگے ایک مسجد سے اتھے امام رہا آیا، لو جی اسی قاری صاحب نو کرنا ہے، کوئی نواں قاری دسو سانو. میں کہا ہویا کی ہے؟ اے جی فلاں فلاں غلطیاں دو کیتیاں نے، سانو چنگا نہیں لگا. غلطیاں کیتیاں نے دو دے چنگا. میں کہا وضو ہے جے؟ اے نہیں. میں کہا کر لو. کر لیا. میں کہا قرآن پاک کو ہے جے لاگے؟ ہاں جی پھڑ کے لے آندا. اے لو جی. میں کہا ہاتھ رکھ کے دسو تسی کدی نہیں کیتیاں؟ بولو تسی سارے ہی پاک ہی ہو. وہ دودھ دے تلے وہ زمزم نہ نہاؤندے، وہ کتوں تسی آئے ہو؟ من دسو یہ کی مطلب ہے؟ میں کہا وہ بھی انسان ہے یار، کوئی گل ہے یار کرنا نہیں. کدی زندگی عالم دین دی غیبت، اوچی بولو عالم دین دی چگلی، اللہ پاک دی قسم اللہ نسلاں برباد کر دیندا ہے. اگر تسی عالم دی کی اسی میں کی ہے، کوئی ہور قاری کی ہے، کوئی ہور خطیب کی ہے، اللہ جاندا ہے. اگر دین دا علم نہ ہوئے سانو کوئی راجہ مگر مزدور نہ رکھے. حقیقت گل جڑی ہے ساڈی کوئی حیثیت نہیں. جو دین دی نسبت ہوندی ہے نا او دا حیا کرنا چاہیے. او دا کی کرنا چاہیے؟ او دا حیا ضروری ہے، او دا حیا فرض ہے. آقا نے فرمایا کن عالمن کی بنو، نہیں بولے او متعلمن، یا پھر دین سکھو. او مستمعن، ایک ہندہ سامعہ یسمعو، ایک ہندہ استماع یستمعو. سامعہ دا مطلب ہندہ سنو، استماع یستمعو ہما تن سراپا گوش بن کے سنو. جے تینے کما جو گا ٹائم نہیں نا، تینے کما جو گا بعض دفعہ ہوں ہے بندہ ان تسی یہ جذبات نہ میری گلنا سن کے ان دل کرے یار ہوں اسی جا کے مدرسے داخلہ نہیں لے سکتے، سویرے ڈیوٹی تے جانا ہوتا ہے نا مجبوریاں نے. اسی دین دی مجلس روز اٹینڈ نہیں کر سکتے، محنت مزدوری کرنے ہیں، علماء روز نہیں سن سکتے. فرمایا او محبن، پھر انہاں نال رج رج کے پیار کریا کرو، انہاں دی ضروریات دا خیال کریا کرو، انہاں دے جناب کما دا آپ دھیان کریا کرو. سونے ہو جی اے بھی نہ ہوئے. فرمایا وَلَا تَكُنِ الْخَامِسَةَ، پھر پنجویں قسم دی رب نو لوڑ ہی نہیں. پنجویں قسم دی سونے جی کوئی ہوئے اداں دا عالم بھی نہ بنے، متعلم بھی نہ بنے، مستمع بھی نہ بنے، سونے محب بھی نہ بنے. فرمایا پھر تہلے کو، پھر بربادی رب ہوئی آپ لا دے. جے چار کام آپ نہیں نہ کر سکتا تو پنجواں رب کرے گا، فتح لے کو برباد ہو جائے گا. دعا کرو اللہ سانو سارے نو بربادی تو بچا لے. اچھی کہہ دیو
آئیے ذرا غور کرنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میریاں خالہ آؤندیاں، میریاں پھوپیاں آؤندیاں، میریاں ماسیاں آؤندیاں، انس آندے نے آ کے کہندیاں انس ٹلا نہ پہ جائیں، انس بہانہ کوئی نہ لائیں، انس سستی نہ کری، اوے انس پیاریا کتے بھی غلطی نہ کری، آقا دی راج راج کے خدمت کریا کر، آقا دی راج راج کے خدمت کریا کر، آقا پاک کلوں دعاواں لیا کر، میرے پاک پیغمبر علیہ السلام دعاواں دین دے انس لے رہے نے، اللہ اللہ تے کدی کدی ریکویسٹ کر دیاں ماما سونے ہو انس واسطے دعا کر دے ہونا، آقا دعا کر دین دے اللہ اللہ۔ آئیے میں ایک اور حدیث پاک بیان کرا، ایک دن جناب انس رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر آمینہ دلال تشریف لے آئے، حدیث رسول اللہ سننا، داخل النبی صلی اللہ علیہ وسلم علی ام سلیم فاتت بتمرت وسمن قال عید سمن فی سقائه وتمرکم فی وعائه فإنی صائم ثم قام الى ناحیت اہل بیت من البیت فصل غیر المکتوبت فدعا لأم سلیم وأہل بیتها وأہل بیتها فقالت ام سلیم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان لی خویصة قال ما هي قالت جاء خادمك انس فما ترك خيرا آخرة ولا دنيا الا دعا لي به قال اللهم ارزق مالا وولدا وبارك له۔ بخاری دے اندر حدیث موجود ہے، آقا پاک علیہ السلام چل دے انس دے گھر گئے نے، آقا پاک علیہ السلام دے اگے انہوں نے کھان پین دا سامان رکھیا، فرمایا میرا روزہ ہے میں کھانا پینا کچھ نہیں، آقا نے انہوں نے گھر دے کونے دے اندر نفل ادا کیتے نے، کرن دے بعد ام سلیم واسطے انہوں نے گھر والے واسطے دعاواں کیتیاں نے، ام سلیم نبی علیہ السلام دے اگے عرضہ کر دی ہے، اللہ دے نبی جی میرے ایک دل دی خواہش ہے، میری چھوٹی جی عرضی ہے، میرے دل دی ایک تڑپ ہے، آقا فرمانے نے بول ام سلیم کی آنی ہے، اللہ دے نبی جی میرے انس واسطے دعائی کر چھڑو، اللہ ذوالجلال کولو، آقا فرمانے نے اللہ انس نو رزق دے، انس نو مال دے، اللہ انس نو اولاداں بھی دے، اللہ انس دی عمر اندر برکتاں پا دے۔ دعاواں کیتی آنے اللہ اللہ تے آندے پاک پیغمبر ہاتھ اٹھائے تے منگیاں نیک دعاؤں برکتاں دے دے انس دے تائی آون ٹھنڈیاں ہواواں شاللہ عمر جوانی مانے ننا انس پیارا بخش دے مولا اس دے تائی اتے قوم قبیلہ سارا پاک نبی دی خدمت یارو پاک نبی دی خدمت پارو ملیا قرب حضوری کل خادم حدیث نبی دی تیری خواہش ہو جائے پوری نبی دی خدمت نہیں کر سکتا نبی دی حدیث دی خدمت کرے اگر اپنے بچیانو خدمت دین مصطفیٰ تے لا دے غور کرنا نبی پاک نے دعاواں کی دیانا اللہ ذوالجلال نے مال کنا دیتا ہے فرمایا پورے علاقے دے اندر لوگاں دے باغات سال اندر ایک مرتبہ پھل دیندے نے انس دا باغ 2 وری پھل دیندے کنی وری 2 وری
فرمایا میں مٹی چک کے سونگنا وا مینوں اپنے باغ دی مٹی چو کستوری دی خوشبو آندی ہے. اوے نبی پاک دی خدمت نبی دے دین دی خدمت کر رنگ لگ جان گے. اللہ پاک اتنے تے رواج بنے لو جی منڈے نے مولوی بنا دو کھائے گا کتوں تے جے کتے اور بیٹھے ہون مولوی کھاندے ہی بڑا نے. ہن پتہ نہیں وہ گل ٹھیک سی کہ وہ ٹھیک سی. جے کہو نا مولوی لو جی کہ بنے گا کی زندگی دا تے ادھر بہ کہن گے لو موجاں ہی مولویاں دیاں نے انہاں دا جناب کمب لگا ہے انہاں دیاں موجاں لگیاں نے. وہ تواڈے سر تے ہوئے تے تسی اگلا ساہ نہ لین دے ہوئے موجاں عرش والے رب نے کنے لائیاں نے لگیاں نے موجاں تے ہن لائی رکھی سونے مالکا تو لائی رکھی باقی خیر میرے کی خیال ہے. حضرت انس دا باغ سال وچ 2 مرتبہ پھل دیندا ہے. اولاد کتنی ہے؟ حضرت انس ایک دن بیٹھے دسن کہ اج دی تعداد میرے بچے تے پوتے پوتیاں دی تعداد 100 تو زیادہ ہے. کنی تعداد 100 تو زیادہ. تے عمر 103 سال پائی تے آندے مینوں کدی کدی شرم ہوندی ہے یار تے رب نوں آندے اللہ مینوں معاف کر چھڑی عمر اپنی تو. کون جناب انس رضی اللہ تعالی. ایک دن نہ گئے نے اپنے باغ وچ تے دسیا مالی نے کہ کیا سالی ہے بارش نہیں ہو رہی. 2 نفل پڑے رب نہ کال ملا لی مال کا بارش. اللہ پاک نے بدل سیدھا توریا نے انس تے باغ تے فٹ کر کے بارش پا کے وہ تے فروٹ ڈبل کر دیتا. یہ میرے مالک دی مہربانی ہے. تے حضرت انس رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں یہ دین دی خدمت ہے اللہ ذوالجلال دے نبی دی خدمت. ہن نبی پاک دے موجود نہیں نا خدمت کرنی ہے تے نبی دے دین دی خدمت کر تے نبی کو دعا لے نظر اللہ امرا سمع مقالتی فحفظها ووعاها ثم اداها کما سمعها. نبی پاک تیرے لیے بھی دعا کر گئے نے عرشاں والیا جڑا میری گل دھیان نہ سن کے اگے سنائے دھیان نہ سن کے اگے سنائے ساری زندگی او دی زندگی وچ دکھ نہ آئے. کنے دعا کیتی ہے تے جے انس نو دعا لگ سکدی ہے تے دین پڑھن پڑھانے والے نہیں لگ سکدی. یہ نبی دیاں دعاواں نے اللہ پاک دی قسم اٹھا کے کہنا. کدی کدی لوکی پوچھدے نے حضرت جی تھوڑی جی تنخواہ گزارا کیویں ہو جاندا ہے. میں کہا گل گزارے دی نہیں نبی دی دعا مگر تری ہوندی. حقیقت بات ہے قرآ کرام علماء یہ اللہ پاک دی رحمت ہے. وہ 5 7 10 کوئی علماء اگر کوئی بہت زیادہ پروگرام جا رہا ہے آ رہا ہے پڑھ لے چڑھ لے تے باقی الحمدللہ نبی دی دعا تے ترے پھر دے نے. یہ رب العالمین دی رحمت ہے اللہ پاک دی برکت ہے. اس واسطے اپنے بچیاں نو علماء بناؤ حفاظ بناؤ ترجمہ پڑھاؤ حدیث رسول اللہ پڑھاؤ. جگہ دے پیر علیہ السلام کو ایک بندہ آیا آ کے کہنے لگا سونے میری بھرا نا بھائی والی ہے میں سارا دن کام بھی کرا لیاواں بھی ویچاں بھی سانبھاں بھی ٹکاں بھی حساب بھی کرا تے وہ آ کے تواڈے کولوں حدیث سن چھڑدا ہے یاد کر چھڑدا ہے تے ادھے پیسے لین تر پیندا ہے. سونیا انہوں سمجھایا جے آقا پاک نے فرمایا کملیا تینوں پتہ ہی نہیں تیری دکان جڑی گاہکاں دی لین لگی ہے وہ اس مولوی دی وجہ تو لگی ہے. وہ دین پڑھدا ہے آگے وہ قرآن پڑھدا ہے تے اللہ پاک تیرے گھر برکت پائی جاندا ہے. اس واسطے پریشان نہ ہو اور یہ صحیح حدیث مصطفیٰ دی اپنے بچیاں نو اس پاسے لاؤ انشاءاللہ اللہ برکت نصیب فرمائے گا. آخر دعوانا الحمدللہ.